جناب زرمین مرزا، موڑ ایمن آباد توں۔ اصغر پہلوان صاحب، ایہہ صرف پہلوان نہیں کبڈی دے، نیزے دے، ایہہ شاعری دے وی پہلوان نیں۔ جناب، جدوں دا میں ایہناں دے کول بیٹھنا شروع کیتا اے، کلام سلام بنیا اے، میں ایہناں نوں ایہہ ویکھیا کہ بڑے نفیس تے اچھے انسان نیں۔ تے ایہناں دے کول بہہ کے مینوں وی کافی چیزاں دا کوئی چج آیا، کوئی وتر آیا گل بات کرن دا۔ تے میں ایہناں اتے اک نظم لکھی اے، گیت لکھیا، جیہڑا کہ میں تہانوں سنان لگا واں۔ سچے موتیاں بھری توں لکھی کتاب، آخر گول ٹکانا، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلوانا۔ ادب دا توں طالب، توں ادبی راہواں دا راہی، پاسے دے سونے ورگی تیرے وچ چنگیائی۔ سونے دا توں کم کردا، تینوں سونے دیاں پچھاناں، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلوانا۔ Thank you, thank you, thank you. سچے موتیاں بھری توں لکھی کتاب، آخر گول ٹکانا، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلوانا۔ ادب دا توں طالب، توں ادبی راہواں دا راہی، پاسے دے سونے ورگی تیرے وچ چنگیائی۔ سونے دا توں کم کردا، تینوں سونے دیاں پچھاناں، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلوانا۔ شعراں دے توں ون سونے پھل کھلارے، پڑھ پڑھ کے پئے واہ واہ کردے لوکی سارے۔ خدمت کریں لوکاں دی، گناں دا توں خزانہ، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلوانا۔ بے شمار صفتاں تیرے وچ میں رج کراں وڈیائیاں، اپنیاں رحمتاں نال سوہنے رب تینوں ایہہ عطائیاں۔ دنیا ساری تینوں جاندی، پہلوانی تیرا شوق پرانا، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلوانا۔ لفظاں دی ونڈ کر کے لکھنا جانیں توں، معرفت دی گڈی چاڑھیں اسمانیں توں۔ اللہ شاناں والے نے تیرا بیڑا بنے لانا، نہیں ریساں تیریاں جی او اصغر پہلوانا۔ جناب اصغر پہلوان صاحب نے جیہڑا اپنا اظہار خیال کیتا اے کتاب دے اتے، آخر گول ٹکانا، ایہہ سچی گل اے، لیکن جو شاعری ایہناں کیتی اے، شاعری وی جیہڑی اے عام بندہ نہیں کر سکدا۔ بڑی اچھی تے نفیس شاعری کیتی اے ایہناں۔ کل نفس ذائقۃ الموت، سچے رب دا ایہہ فرمانا ای۔ 100 ورھیاں دی زندگی بندیا تے آخر گول ٹکانا ای۔ بت نوں کیڑیاں کھا جانا تے مٹی ڈھیر سدانا ای۔ اس وچ اصغر جھوٹ نہ کوئی، گیاں پرت نہ آنا ای۔ Thank you, شکریہ جناب۔